رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جس وقت بھیجیا اللہ رب العزت کی ذات نے بھیج کے فرمایا محبوبہ تو انہاں لوگاں دے دلاں تے محنت شروع کر دے اج اگر استاد بچہ نو قرآن پڑھا دے انہاں دا بھی امتحان ہو دے اگر کوئی بچہ سکول دے اندر پڑھ دے انہاں دا بھی امتحان ہو دے لیکن استاد دی تے بچہ دی کے کارکردگی ہے قربان جیڑی جماعت پیغمبر مصطفیٰ نے تیار کی دیئے قربان جس جماعت کی تربیت اللہ دے پاک پیغمبر نے فرمائیے انہاں دا امتحان کسی ماسٹر نے نہیں کسی ڈاکٹر نے نہیں کسی قاری یا علامہ سیف نے نہیں بلکہ انہاں دا امتحان خدا اللہ رب العزت دی ذات نے گدے اللہ رب العزت دی ذات کے فرما دے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم اللہ رب العزت کی ذات فرما دینے اے میرا محبوب پیغمبر جڑی تو جماعت تیار کی دیئے اس جماعت دل دا امتحان میں اللہ نے گدے اور انہاں دے دلوں دے اندر سوائے محبت رسول دے سوائے تقوی دے سوائے اللہ دے خوف دے انہاں دے دلوں دے اندر اور کوئی چیز بھی کونی پھر اللہ رب العزت کی ذات نے انہاں نو انعام کی عطا فرمائے لہم مغفرۃ واجر عظیم پھر اللہ رب العزت کی ذات نے فرمائے محبوبہ جنہاں لوگاں دے دلاں تے تو محنت کیتی ہے جنہاں نو تو پاک کیتے جڑے شرک تو پاک ہو گئے گناہ تو پاک ہو گئے سود خوری تو پاک ہو گئے شراب تو پاک ہو گئے میں اللہ نے انہاں دے امتحان کیتے انہاں دے دلاں دے اندر صرف تقوی موجود ہے اور کوئی چیز موجود کو نہیں میرا دوستا پھر اسی وقت سے اللہ رب العزت کی ذات نے اعلان فرمائے اولئک هم المؤمنون حقا اولئک هم الفائزون اولئک هم المہتدون اللہ رب العزت کی ذات فرما دینے رضی اللہ عنہم ورضوا عنہ میں اللہ انہاں تے راضی ہو گیا تے اے میرے تے راضی ہو گئے سبحان اللہ کمال اس چیز اندر نہیں آج اگر کوئی